حال ہوندی ہے پیر وچ کنڈا وجے تے پورا جسم بے چین ہوندا ہے سکون وچ نہیں ہوندا ایک مسلمان دنیا دے کسی خطے دے اندر بھی تکلیف وچ ہوے نا تے پوری دنیا دے مسلمان بے چین ہوندے نے انہاں نوں سکون نہیں آندا دعویاں نال حضور فرمایا ایمان دا پتہ نہیں لگدا حضور پھر پتہ کدوں لگدا ہے فرمایا پتہ ادوں لگدا ہے جدوں مسلمان کوئی تکلیف وچ ہوے تے دوجے نوں درد ہوے اس وقت پتہ لگدا ہے بھی یہ بندہ ایمان والا ہے مومن دے ایمان دا پتہ ادوں لگدا ہے آپ نے مسلمان برا شلاب دی زد جلال پور پیر والا تے تھلے تک توڑ جتھے دوویں دریا رلدے نے بن ٹوٹیا راتی ستے پے مسلماناں دے کسے دے بچے روڑ گئے نے تے کئیاں بچیاں دے ماپے روڑ گئے نے سازو سامان بے سازو سامان ہو کے اتے باہر اپنے روڑاں دے اتے بناں دے اتے اپنے گھر بنا کے بیچارے جھگیاں تے خیمے لا کے بیٹھے ہوئے نے میں نہ کدی اپنے آستے سوال کیتا ہے ظہیر صاحب اور جان دے نے مولانا شوکت صاحب میرا ضمیر ہی نہیں تے نہ میں آپ نال لے جانا ہے میں تو پلوں آدھے کولوں تانوں دے کے جانا ہے جڑا تہاڈا ایتھے سربراہ ہے تساں ساریاں 5 10 100 50 1000 500 جنی رب نے ہمت توفیق دیتی میں تانوں حصہ دینا تے تسی بھی آپاں سارے رل کے ہمت پا کرنی جنی توفیق ہے وچ ایک دو بیلی اٹھ پاؤ 10 روپیے بھی جیب وچ ہیں تے حصہ لازمی پاؤ سٹیج والے بھی تے تھلے والے بھی کوئی بندہ خالی نہ رہے اے 500 روپیہ میری طرفوں سلاب زدگان دی خدمت آستے اے پیا ہے باقی بیلی ویت رکھو اتر رکھ پتر اتر رکھ جیڑے تھلے بیلی نے بیلی ویچ ایک دو اٹھنو یار اٹھ پاو شرم آؤں دی بھی بلال پاک دی سنت دین آستے کٹھا کرنا شرم نہیں ہونی چاہیے اٹھ پاو ایک دو بیلی ویچ پھاڑ لو جنہ خدمت کرنی ہے کنے کی 100 روپیہ 50 روپیہ 1000 500 جی کسے اب ماشاءاللہ بیلی نے 500 روپیہ خدمت کی تھی اسلام زدگان دی یہ بھی پکڑو ادھر بابے جی رکھل پکڑو سارے بیلی جتنی اللہ تعالیٰ توفیق دیتی ہے اللہ تعالیٰ سارے دی محبت نو قبول فرماوے اے پکڑو میاں گنو پکڑو اے پکڑو اے بھائی رکھو ماشاءاللہ